لإلاف قریش إلافهم رحلة الشتاء والصيف اللہ دے انہیں کو گرمی دا موسم لیتم اے بھی انہاں واسطے نعمت ہے، سردی دا موسم لیتم اے بھی انہاں واسطے نعمت ہے۔ جڑے ویلے گرمی آوے آ وال ملک شام دا سفر کرنے آن وہ ٹھڈا علاقہ آئی اتھا کاروبار کرنا، جڑے ویلے سردی آوے آ یمن دے علاقے دا سفر کرنے آن کیونکہ یمن چا گرمی ہوندی آئی۔ اللہ دے ایک گرمی اے سردی قریش خاندان واسطے نعمت آئی۔ فائدہ چاہنے ہیں اتھو کنے اوڈے میں دے وال جلے نقل مکانی تھی وے علاقے چھٹن ہجرت تھی وے ایڈو والے اوڈو تھے اوڈو والے ایڈے وال درامد برامد اچ برکت پندیے کاروبار اچ برکت پندیے اکا لندے سمجھداری آتی ہے۔ فورٹ منرو پہاڑ دے علاقے آلے جلے برف باری پوے سردی پوے ساڑھے علاقے نکل اندر تے جلے جون جولائی دا مہینہ ہوئے ساڑھے آلے لوگ اوڑے نکل وین اتھو دی دنیا ڈٹھی اتھو دے کاروبار اتھو جا چیزاں اتھو دے وپار اللہ دے اے مکے آجے واسطے سہولت ہے کیڑی گرمی تے سردی لإلافہم رحلت الشتاء والصیف گرمی نہ ہویا یہ کتھا نکل دے ان ٹھڈے علاقے دو سردی نہ ہویا یہ کتھا نکل دے ان گرم علاقے دو یعنی اتنا سردی گرمی ہوندی ہے کہ انہیں کو نکلنا پندہ ساڑھے واسطے تے اللہ دی رحمت ہے سا کو نکلنا تو نہیں پندہ سا واتی پکھا کولر سایہ بادل چھان چادر یہ ساری چیزاں کر کے اسا اپنا بچاؤ کر گئے۔ اللہ تعالیٰ نے تعلیم دیتی ہے وہ بھئی کوئی گرمی نہیں تبوک اچ ونجڑا جن کو آکھو انہیں کئی حصے زیادہ جہنم دی گرمی یعنی یہ قرآن دی تعلیم ہے کہ ساکو پناہ مانگنی چاہیے جہنم دی گرمی کی گرمی دی شدت ساکو سبق دیں دیئے کہ ساکو قیامت دی گرمی کے پناہ مانگنی چاہیے۔ قرآن مجید دا ایک بیا مقام سورۃ الواقعہ اللہ فرمائے دے اصحاب الشمال ما اصحاب الشمال فی سموم و حمیم و ظل من یحموم لا بارد ولا کریم قرآن ہے سورۃ الواقعہ اللہ دے یو جے بندے بھی ہو سن جنہ کو کھبے آتے جنہ مایا مال لیتا ویسی تے جڑے ویلے کھبے آتے جنہ مایا مال لیتا ویسی والونا کو کیا کیتا ویسی فی سموم و حمیم گرم کھول دی ہوئی تتی ہوائے جپاتا ویسی گرم تے کھول دے ہوئے پانی اجپاتا ویسی وَذِلٍ مِّن یحموم کالے دھوں اندھار انہیں کو دھوئیں جپاتا ویسی جڑے گرم ہو سن لا باردیوں والا کریم جڑا سکون دے نہ ہو سی ٹھڈا نہ ہو سی کالا دھواں ہو سی گرم دھواں ہو سی تتی بھا ہو سی تے گرم ہوا ہو سی تے گرم کھولدا ہویا پانی ہو سی تتی لو ہو سی اللہ دے جڑے کھبے ہاتھا لین جنہ کو نام آیا مال میں کھبے ہاتھا جڑے سا انہیں کو قیامت لڑی کھول دیو ہے پانی اجپا دے سا سمجھایا وینا پہ کہ ایک گرمی کچھ نہیں مایوس نہ تھی وہ بے صبرے نہ تھی وہ قیامت دی گرمی دی فکر کرو جہنم دی گرمی دی فکر کرو یہ جڑی ولی گرمی ہو سی یوم یفر المرء من اخی و امیہ و ابی و صاحبتہ و بنی سارے رشتہ دار اپنے رشتہ داریں کو چھوڑی ودے ہو سن پیو باپ اپنی اولاد کو چھوڑی ودے ہو سی قرآن دے سارے بھج دے ودے ہو سن آدم علیہ السلام کے سارے ویسن نوح علیہ السلام کے سارے ویسن حضرت ابراہیم علیہ السلام کے سارے ویسن سارے نبی ہیں دو ویسن اللہ پاک کو آکھو حساب کتاب شروع کرے اگر حسن جہنمی ہیں جہنم دی بھا برداشت ہے لیکن قیامت دی تپش برداشت نہیں اون گرمی کے بچنا چاہیے یہ منظر اللہ نے میں مختصر تو کو دسیں دا پیاں ساکو گرمی ہے کرنا کیا چاہیے پہلا کام جڑا قرآن حدیث میں تعلیم دیتی ہے کہ این گرمی کو لو قیامت دی گرمی یاد رکھو یہ پہلا پیغام ہے
این گرمی کولو جہنم دی گرمی یاد رکھ اتنی وڈی گرمی ہو سی بندے آدھے کھڑے ہو سن اللہ سادہ حساب کتاب شروع کر اگر اسا جہنمی ہیں جہنم برداشت ہے لیکن سب کو قیامت دی گرمی برداشت نہیں تھی ٹھیک ہے نا صحیح سب کو بچنا چاہیے یہ پہلا کام ہے کہ این گرمی کو لو سب کو قیامت دی گرمی یاد کرنی چاہیے دوسرا کام نبی کریم علیہ السلام نے فرمائے کہ سب کو این گرمی کے پناہ مانگنی چاہیے این کی نبی قیامت دی گرمی کے بھی جہنم دی گرمی کے بھی نبی علیہ السلام دی حدیث ہے جامع ترمذی ہے جیڑا بندہ فجر دے بعد مغرب دے بعد ترائے باری آکھے اللہم اجرنی من النار اے اللہ میں کو جہنم دی بھاگ بچا اللہ پاک دے پاک نبی فرمائے اے جہنم خطا دیئے اللہم اجرہو من النار اللہ کو جہنم تو بچا چھوڑ خود جہنم آ دیئے یعنی ساکو پہلے تا وہ گرمی یاد کرنی چاہیے یہی واسطے گرمی آندی ہے جو جہنم دا یہ ساہ نکل دا پہلا کام یاد کرنی چاہیے ان دی شدت آپ بھول ویسے اور دوسرے نمبر تے پناہ مانگنی چاہیے کہ یا اللہ ساکو جہنم دی بھاتو بچا نبی پاک ہر رفتہ ہی آتے بے کے دعا کرنے جان اللہم انی اعوذ بکا من عذاب جہنم اے اللہ میں کو جہنم دے عذاب تو بچا یعنی نبی علیہ السلام خود پناہ مانگ دیا ساتھ کو ایک گرمی جہنم یاد نہیں میں منائیے جتنا باقی فائدے فصلیں دے پودیں دے درختیں دے اپنی صحت دے اتھاں اللہ نے اے جہنم دی ہواڑ کاٹھ کے سادے وچ گرمی دی شدت پیدا کر کے اللہ سا کو جہنم دی شدت یاد نہیں میں چاہتا تاکہ ایسا یاد بھی کروں تے پناہ بھی منگوں اے باتا اگلی بات سن تے دوجا کم کیڑا ہے دوجا کم ہے کہ ساکوں این دنیا دی گرمی کے بچنا بھی چاہیے کوشش کرنی چاہیے خود بچوں اسا نبی علیہ السلام بچ دیاں آپ خود بچ دیاں نبی کریم علیہ السلام دے صحابی حضرت قیسہ دن میں ڈٹھے نبی پاک خطبہ کھڑے رہنے آنا تے میرے ابا جی مسجد چاہیں جگہ کہن آئی باہر کھڑے تھی گئن دھوپے چ کھڑے آنا گرمی چ کھڑے آنا حضرت قیسہ دن امام کائنات نے انہاں کو دیکھ کے چپ نہیں کی تھی نبی کریم علیہ السلام نے میرے ابے جی کو آواز دے کے فرمائے دھوپ چھوڑ لے چھاں لے پاسے آوائیں دھوپ چھوڑ لے سایہ لے پاسے آوائیں یعنی اللہ دے نبی گرمی دے بجائے دھوپ دے بجائے شدت دے بجائے گرمی دا بچاؤ کریں دے آنا تے کیا کرنے آنا چھاں کو لیں دے خود نبی سی چھاں کو لیں دے آنا سایہ کو لیں دے آنا جے کو دھوپ گرمی ہے چھ دیکھے نا جلدی نال تڑے پویں دے آنا او بھائی چھاں لے پاسے آ کیونکہ سایہ چھاں ایک گرمی دا دفاع ہوں دورے چھاں لے پاسے آ نبی علیہ السلام ڈٹھے تو پوتران اپنے پیو کو ٹنگی ودیان چاتی ودیان تے دھپتے ودیان آپ نے فرمایا عورتیں ہوئی نہ کولے کرو کیا چکر ہے انہیں کسی ابے نظر من نہیں آئی نہ میں علیساں نہ کھوساں نہ پیساں نہ چھاں تے باساں تے وہ نظر پوری ودے کرویں دے نبی علیہ السلام فرمائی کو آکھو یہ تری کوئی نظر نہیں جڑی جسم کو تکلیف دے وے دھوپ کنے بچ علا ہی صحیح کھا ہی صحیح تپی ہی صحیح یعنی نبی صحیح گرمی تے جڑے لوگے کو دیکھیں نا آپ انہیں کو گرمی کو لو بچن دی تعلیم دے دیا کہ بچو بھئی آپ بچو اپنے بالیں کو بھی بچاؤ گرمی پہلے نمبر تے قیامت دی گرمی یاد رکھو دوسرے نمبر تے جہنم دی گرمی کے دعا کرو بچن دے اور تیسرے نمبر تے این گرمی کے بھی بچو حضرت ام حسین رضی اللہ عنہ صحابیین آجن میں حج دے موقع تے نبی پاک نے جڑا حج کیتے حجۃ الوداع میں ڈٹھے نبی سے شیطان کو کنکیاں پہ مرے میں آنا تے حضرت اسامہ بن زید نبی دے اتے چادر تانی کھڑے آنے گرمی کی وجہ تو میں ڈٹھے نبی صلی اللہ علیہ وسلم دے جسم دے اتے حضرت اسامہ بن زید چھاں کی تھی کھڑے آنے چادر کی تھی کھڑے آنے تاکہ گرمی کو لو بچا بنا
یعنی گرمی کو بچنا چاہیے. آپ بھی بالے بچے کو بھی اچھی بات ہے, اگرچہ اللہ تعالیٰ دے نعمتاں وچوں ہے لیکن بچن دی بھی کوشش کرنی چاہیے. چھاں سایہ بادل جڑا ہے یہ کیا ہوندا, ایک گرمی کو بچائی دا ذریعہ ہوندا. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے یہ ساری باتاں سمجھایا جڑیاں میں موسم دے متعلق تواڈے سامنے عرض کرنا کھڑا. امام کائنات کھجور کھندے ہن, نال ہندوانا کھندے ہن, تربوز جے کو متیرا دے. صحابہ پوچھے ای کیوں؟ آپ نے فرمایا کھجور گرم ہے تے کھجور دی گرمی کو توڑن واسطے میں تربوز دا استعمال کرنا. کھجور دی گرمی کو تربوز دی ٹھڈ تروڑے سی. سمجھ آئیے نہیں؟ یعنی نبی علیہ السلام دے واضح الفاظ ہیں کہ کھجور دی گرمی کو کیڑی شاید توڑے سی, تربوز دی ٹھڈ. یعنی گرمی ٹھنڈیاں چیزیں استعمال کرنا چاہیے. کیا خیال ہے؟ نبی علیہ السلام دی سنت ہے. کتنا پیارا دین ہے جڑا گرمی دے بھی سکوں اصول تے گرمی دے معاملات جی تعلیمات دے. کتنی بات ہے کہ اے شے استعمال کرو, اپنی گرمی کے اپنا بچاؤ اختیار کرو, سایہ تلاش کرو. سبحان اللہ, قربان ونجائیں پیغمبر دی تعلیم تے. فرمایا میں ہی واسطے کھندا تاکہ اے جڑا تربوز ہے ایندی جڑی ٹھڈ ہے اے کھجور دی گرمی کو کیا کرے سی, تروڑ دے سی. نبی کریم علیہ السلام نے فرمائے ہاں بھائی پانی دا انتظام کیتا کرو. پانی دا گرمی اچ پانی زیادہ ہے. بندے کو گرمی اچ بخار تھی گیا, آپ نے فرمایا پانی نالی کو ٹھڈا کرو. جے کو سیانے یاد رہندن پوسی کرنا, پوسی کر کے بخار دا سب تو بڑا علاج کیا ہے, پانی. نبی علیہ السلام خود تعلیم دے دیا پانی کو عام کرو. اور حدیث ہے جے کل قیامت علی اللہ بندے کو جلے نعمتیں دے بارے پوچھ سی, اے بھی اللہ پوچھ سی ہاں بھائی میں تے کو ٹھڈا پانی نہ دیتا, ٹھڈا پانی نہ دیتا, ہمیں صحت نہ دیتی, پانی نعمت ہے, پانی دا انتظام کرنا چاہیے. عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ کے ایک بندے پوچھے میرے گھوڑے تے زخم ہے تے چھٹ دا ہی نہیں, میں کو دسو میں کیا کرا. انہیں کہ اے جی جگہ تلاش کر جتا پانی دی ضرورت ہوئے اتھا انہیں واسطے پانی انتظام کر. اڈو پانی لوگ پیون شروع تھی سن, اڈو اللہ تیرے زخم کو ختم کرنے شروع کرے. عبداللہ بن مبارک دے دشے ہوئے طریقے تے عمل کیتا, او جلے پانی پلاویا تے پانی دی وجہ تو اللہ تبارک و تعالیٰ نے ان دے گوڑے دے زخم کو ٹھیک کر دیا. پانی دا انتظام کثرت نال. حضرت عثمان غنی 18 ذوالحج کو انہاں دی شہادت آئی, انہیں پورا کنواں مول گھتا اور صحابہ کرام واسطے وقف کر دیتا. بلکہ یہودیوں کو بھی آکھیان ہے تساں بھی فریب پیتا کرو. اور نبی کریم علیہ السلام نے فرمائے ایک عورت ہے گناہگار جے کتے کو پانی پلایا گرمی دی وجہ تو کتے کو اللہ نے انہیں گناہ معاف کر دیتے. اور ایک عورت آئی جائیں بلی کو پکڑے گرمی ہے حبس ہے تے بلی کو بدھی رہ گئی ہے, پانی اسی لیتا بلی آخر مر گئی ہے, اللہ نے ان کو جہنم میں داخل کر دیتا. یعنی پانی عام کرو بھائی, جہندے کے وسائل جگہ جگہ تے پانی عام کرو. گرمی دا علاج پانی ہے اور گرمی دا علاج سایہ ہے, چھائیں, چھاں دے انتظامات کرو, درختیں دے, چھپریں دے. جنازے گائے چھپر بنا دو, عید گائے چھپر بنا دو, پبلک جڑے پوائنٹ ہیں اتھا کوئی پانی دا پوائنٹ, کوئی سائے دا پوائنٹ. یہ کتھا لکھیا کھڑے دین دی تعلیم. عام طور تے ساری روٹین ہے جتنا درخت دی چھان لٹھی اتھا پیشاب کر دیتا. عام طور تے لوگ پیشاب کتھا کرنا بوٹیاں دے مونڈے چ, درختیں دے مونڈے چ یا دیوار دے مونڈے چ. میرے نبی سی فرمائے لانتی کم میں وچوں سب تو بڑا لانتی کم ہے کہ بندہ سایہ دار جگہ تے پیشاب کرے. سایہ دار جگہ تے پیشاب کرے. کیوں؟ ہو سکتے ہی تھا کوئی بندہ آوے آ کر کے ہی تھا بہے آرام کرے. یعنی نبی علیہ السلام نے تعلیم دیتی ہے. پہلی تعلیم ہے گرمی بھی نعمت, دوسری تعلیم ہے این گرمی کو لو آخرت دی گرمی یاد کرو, تیسری تعلیم ہے این گرمی کو دیکھ کے جہنم دی گرمی کے پناہ مانگو, اور چوتھی تعلیم ہے اپنے آپ کو بچاؤ, اور پنجویں تعلیم ہے سائے دا انتظام کرو, اور چھویں تعلیم ہے پانی دا انتظام کرو. اے نبی علیہ السلام نے ساری سب کو تعلومات دیتی ہے. اور جانوروں کا خیال,
جانوراں دا خیال گرمی ہے گاؤں دا منجھ دا بھیڑ دا بکری دا اگرچہ حرام جانوری کیوں نہ ہوے اج کل اوشو دے پانی اولے دے ودے ہوندے ایویں خام خواہ پانی چھت تے رکھ دیتا تاکہ پرندے پیون ایویں خام خواہ رستے تے رکھ دیتا تاکہ جانور پیون نبی کریم علیہ السلام نے ڈٹھا اٹھ ایک چھتا تھیا ودا بولا آپ قریب تھے لوگ یہاں کہ نہ منجو جانور کو کیا پتا نبی علیہ السلام لگے گئے اٹھ جو ہی ڈٹھے نبی کو اپنی گردن جھکا دیتی ہے میرے نبیوں دی گردن تے ہاتھ پھیرے اٹھ روان پائے گئے نبی علیہ السلام رحمت اللہ العالمین آپ نے فرمائی نا مالک کتا ہے انہیں کہ جی آقا میں حاضر آپ نے فرمایا شکایت کرنا پہ لدیں دا کو ڈھے رہیں تے پلویں دا کھویں دا نیویں انہا خیال کیتا کر اللہ قیامت النی جانوریں دے بارے بھی کچھ یعنی عام کرو جانوریں دا خیال پانی دا خیال ساکو ساریاں واسطے ایک گرمی دے وچ بجائے ہا ہا کرن دے واہ ویلا کرن دے گرمی دے بارے جڑی معلومات ہے یا جڑی تعلیمات ہے ساکو دا خیال کرنا چاہیے ہاں اور خاص کر کیا کرے بندہ کوشش کرے کوئی بندہ گرمی اچ پیندا پے کو لفٹ دے دے جان دے ہو یا کوئی بندہ ویسے نظر دا پے بندہ اچھا ہے تو ساں کو لفٹ دے دو کیوں نبی علیہ السلام کی حدیث ہے جندے کہ سواری اضافی ہوئے وہ اپنے اضافی سواری اپنے بھائی کو دے وے چلو سواری تے اساں نہیں سے دے سکتے لیکن ہی کنے اے مراد تے گھن سکتے ہیں بھئی اساں کہیں کو لفٹ دیں گرمی دی شدت ہے نبی علیہ السلام دی تعلیمات ہے صحابہ کرام دا عملہ بھائیو اے جڑی گرمی ہے سب کو دا خیال کرنا چاہیے اپنے آپ کو بھی بچاؤں بالے بچے کو بھی بچاؤں لیکن ایک ضروری بات عام طور پہ لوگ لباس دا خیال نہیں کریں لے گرمی ہے نکر پاتی ودے ہونن گھریں ودے ہونن بے پردگی یعنی محسوس تھی دیئے کئی بیبیاں ساجاں کئی عورتاں بوچھن لہا بیٹھاں گھر چادر لہا بیٹھاں کیوں بھی گرمی ہے ای نہیں کرنا زینت دا خیال کرنے لباس دا خیال کرنے لباس اس کمپرومائز نہیں کرنی کئی لوگ ان جڑے بغیر بازو والی بنین پاتی ودے ہونا تے او نماز تے آئے ودے ہونا کیا ہے بھئی گرمی کوئی کچھا پاتی کوئی حرج نہیں لیکن اے جڑا گودا ہے گودے تے تلے تلے تساں اپنی نگار چادر شلوار رکھو اتے رکھو تے اے عیب